السلام علیکم ویرو، میں تہاڈا ویر ظہیر جٹ، سوہنے پنجاب دے دل لاہور توں۔ اوہ جیویں آہندے نیں، اک اگے نہیں سی مان، اتوں چڑھ گئی سمان۔ اوہ اگے مہنگائی تھوڑی سی؟ اوہ جیہڑے گیس دے اینے نے بل بھیج تے نیں، مینوں ایتکی 28,000 بل آیا اے۔ تے ساڈے پنڈ ایتکی کئیاں بندیاں نوں 50,000، 70,000 تک بل آئے نیں۔ اوہ مینوں تاں انج لگدا اے وی جیویں نا اوہ چلھے دے نال نال اسیں آکسیجن جیہڑی اے نا، ساہ وی اوسے گیس نال ای لینے آں۔ اینے یار بل، اوہ ماڑا بندہ جیہڑا، اک بندہ جیہڑا اے، اوہ 25-30 ہزار مہینہ تنخواہ لیندا اے، اوہ کیویں گزارا کرے گا؟ اتوں بجلی دے بل 8-8، 10-10 ہزار آ گئے نیں۔ ماڑا بندہ تاں پر رگڑیا جائے گا، اوہ سمجھ نہیں آندی۔ حالانکہ جیہڑی گیس ایہہ باہروں منگاندے نیں، اوہ سلنڈر والی گیس، اوہ سستی پیندی اے۔ اوہ جیہڑی ایتھوں آہ دوجی گیس آندی اے، اوہ مہنگی۔ اوہ سلنڈر مینوں یاد اے، جدوں اوہ گیس ساڈے نہیں سی لگی، اسیں سلنڈر بھرا کے لیانے ساں، تے اوہ جنا مرضی خرچہ کر لئیے، جدوں زیادہ ہووے اوہ دو لگدے سن۔ تے اوہ 3000 دا میرا اے بھریندا اے، اوہ 6000 تے 30-30 ہزار روپیہ، 28-28، 50-50 ہزار روپیہ بل بھر کے گھلی جاندے نیں۔ اوہ کی آہندے نیں، پنجابی دی مثال اے، ڈگی کھوتے تے غصہ گھمیار تے۔ اوہ پتہ نہیں گیس والے، بجلی نوں کاہدا غصہ اے، اوہ سارا عوام تے کڈھی جاندے نیں۔ جیہڑے بندے چلو واہوا نیں، کوئی صاحب حیثیت نیں، اوہ تاں بھر لین گے۔ تے جیہڑے بندے آ پنڈاں چ ماڑے بندے نیں، اوہ کیویں اینے بل بھرن گے، جیندا ہر چیز ای مل دی اے، جیہنے بالاں دیاں فیساں وی بھرنیاں نیں، اوہنے آٹا وی مل دا لینا اے، اوہ کس طرح گزارا کرے گا؟ اوہ گل سمجھوں باہر ہوئی پئی اے، پتہ نہیں کی بننا ساڈا۔ اللہ معاف ای کرے تے ہدایت دے ایہناں لوکاں نوں۔